میں عرض پیا کردہ ساں زارا دا بابا جان دا بیئے، حسین دا نانا پہچان دا بیئے، حضور دا غلام کہندہ وے او جان دینے دلان دی بولی۔ بولو نا یار، حضور دی نات جیڑا نبی یہودی دے حوال تو واقف ہے، ایک واری مدینے والے نو بلا کے تے ویکھو، ایک واری زہرا دے بابے نو یاد کر کے ویکھو، حضور دا غلام کہندہ وے او جان دینے دلان دی بولی، او جان دینے سوال کیے، اے میرے لاج پال نو پتائے، اے میرے لاج پال نو پتائے کہ میرے منگتے دا حال کیے، اے میرے لاج پال نو پتائے کہ میرے منگتے دا حال کیے۔ اور مثال دین دے او چند دی لوگو ذرائع سمجھو تے صحیح خدا را، مثال دین دے او چند دی لوگو ذرائع سمجھو تے صحیح خدا را، کہ چہرائے مصطفیٰ دے سامنے چندہ حسن و جمال کیے۔